بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست، سب بھائی، سب ویور خیریت نال ہو دے۔ دوستو آج تہاڈے واسطے دو بالکل تازی سوئیاں گاواں دی ویڈیو لے کے حاضر ہوئے ہیں دوستو۔ ایک گاں دوجے صبح جے، ایک گاں تیسرے صبح، دوویں گاواں جڑیاں نے جرسی تے سائی وال کراس گاواں نے، ماشاء اللہ دوویں کٹھیاں سوئیاں نے دوستو۔ ایک گاں نے بچہ دیتا ہے، اے سفید جڑا ہے بچہ ہے، دوڑی دوجن ویڑ ہے، انہیں بچہ دیتا ہے، جن نتیجہ صبح سوئی ہے دوستو انہیں بچھی دیتی ہے۔ تو ماشاء اللہ ایک گاں کی چوائی کی ویڈیو ہے نے، دوجی دن نہیں نے بنائی، یاد ہی نہیں نے رہا، تو کوئی مسئلہ نہیں، جا دوست جائے دا آپ چولے پاس کر لے، تسلی کر لے دوستو، لیکن دوستو وی آئی پی گاواں بس دوستو ساڈے بندیاں نوں پوچھل بنن دی کو عادت ہے، آکھیا ہے وے منت کیتی حاجی صاحب دی وی کہ پوچھل کھلا لو ڈنگراں دے، مہربانی تہاڈی یا آپ چولیا کرو، آئی صاحب نے کیا تے ہے انہوں نے کہ مہربانی، کیونکہ ڈنگر دوستو مکھی نہ مکھی موڑ رہندا ہے پوچھل نہ لو لت نہیں چکتا، وہ پریشان رہندا ہے ڈنگر گاہ پریشان ہے کہ مین بن دیتا نے پوچھل، تو علیہ جانور ساؤ نے تا نہیں تے دوستو کئی جانور پوچھل نہیں بنن دیندے، نہ پھر چون دیندے، نہ تھڑا نو ہاتھ لان دیندے۔ خیر آج ریکویسٹ کیتی ہے جناب اورا نال وی حاجی صاحب نال وی کہ پوچھل نہ بنیا کرو ڈنگراں دے چوندیاں، مہربانی انہاں دی، تے باقی اللہ پاک خیر کرے دوستو، خیر ہونی چاہیے دی دوستو۔ اے گاں صبح سوئی نے یا راتی سوئی نے، یا تین چار بجے کو گاں کتے سوئی تھی، ماشاء اللہ پہلی چوائی ہے گاں دی دوستو، اس ویڑ دی گاں نے بچہ دیتا ہے بڑا سونا، دوسری گاں نے بچھی دیتی، وہ بچھی وکھان دے، گاں بھی وکھان دے، تار ماشاء اللہ جی میں دل جڑا دل جا کے اپنی چوئے پاس کرے، تسلی کرے۔ کل ایک دوست نو بھی دیندے رہے ہیں گجرات دا بھائی ہے، نہ نہیں لینا، سارا دن وہ پابند رہا وا، دل نہیں کیتا، پھر ان دوجی واری دینے تو گاں اس بڑی منگی، میں کہ نہیں دینی۔ تو دوستو کسی نو خراب مت کرو، نہیں لینی میسج کر دیو، ریپلے کر دیو، فون چھوٹا جہا کر دیو، یار میں نہیں لینی، یا میں مسئلہ بن گیا، یا جے وہ جو بھی ہے، ہائی صاحب میں نو پوچھتے رہے، میں ہائی صاحب نو پوچھتا رہا، میں کہ ہائی صاحب وہ نصیب، یہ نصیباں لکھنی گاں۔ تو دوستو اس گاں کی قیمت 2 لاکھ روپے، کسی دوست نو پسند ہوے، کسی دوست کی مطلب دی ہوے، کراس گاں گرمی سردی برداشت کرنے والی، ماشاء اللہ تھن چنگا، چوائی چنگی، خوبصورت گاں، سازی سجری سوئی، تو دوجا سوا ویڑ سوئی دوستو ماشاء اللہ۔ ایسی کسی دوست تصویر یا کوئی ویڈیو چاہیے ہوئے تو واٹس ایپ تے ایمو تے رابطہ کر سکتا ہے دوستو، میں ان بھیج دیاں گا کسی بھی گاں دی۔ آج دوستو آئی صاحب تقریباً 2-3 ایس ایم حاجی صاحب کو 7-8 گاواں موجود نے، ٹھیک ہے، ایسے تو بھی چنگیاں ہیں گاواں، انہوں کی ویڈیو میں کوشش کراں گا لاں گا، جی نہ لا سکیا تو جڑے دوست واٹس ایپ تے ایمو تے رابطہ کرو تے انہوں نے بھیج دیاں گے۔ تو دوستو ہر رنگ دی گاں آئی ہے، زیادہ بالیاں چنگیاں گاواں نہیں کہ 5-5 لاکھ والیاں، تو اچھیاں گاواں کراس گاواں آئی صاحب لے کے آئے ہیں، اچھیاں گاواں نے، تو میں کوشش پوری کراں گا کہ انہوں کی ویڈیو وغیرہ لا دیاں، کیونکہ کچھ دوستوں نے کہا کہ سانوں بہت چنگیاں گاواں چاہیے، جی وہ جی کل شاہ اوراں گاں گئی ہے، اپنی تو کوشش ہوں دوستو کہ چنگی تو چنگی گاں لیاویے، تہانوں چنگی تو چنگی گاں بھیجیے ان شاء اللہ دوستو، ماشاء اللہ ماشاء اللہ دوستو گاں بہت بولا دیتا ہے، بہت بولا دیتا ہے، چوائی بڑی سونی، پولی چوائی، سونی تار، موٹ موٹ تھان، تے بیبیاں پیاں چون، بچے پہ چون، جویں دل نے گاں نوں، تے بس صرف پوچھل نہ بننا، مہربانی۔ چلو جوان دی تے کیتی کہندا تے ٹھیک ہے، اگوں پھر بھی مرضی دی دی گل ہے، لیکن دوستو جانور کوئی شک نہیں، لینے دینے نصیب نے، سودے مقدراں دے، لبدا بھی نصیب ہے دوستو، سانوں بھی تے توانوں بھی تے دودھ بھی نصیباں دا، لیکن جانور دوستو کوئی شک نہیں، ماشاء اللہ اللہ پاک خیر کرے، اللہ پاک دی زندگی کرے دوستو، ان شاء اللہ دوستو دوجا جانور بھی نے انہوں کی، میں ان شاء اللہ پوری کوشش کراں گا ڈیٹیل نال ویڈیو اپلوڈ کراں ود قیمتاں ود سوے، تے ادی وی اے ویکھو دوستو گاں لگی اپنا کہ میرا پوچھل کھولو، ہے مرضی والا جوان، چلو دوستو کوشش کریا کرو، جانور کئی بندے گنڈا مار دے لی مجھ ہوے گاں ہوے، کئی جٹ دے نال بن دے جانور دوستو، تنگ ہوندا مکھی ہوندی ہے، مکھی لٹدی جانوراں نوں دوستو کوشش تے کرنی چاہیے، باقی اللہ پاک بہتر کرے گا انشاءاللہ۔
दोस्तों अगर वीडियो पसंद आवे लाइक ज़रूर करो, हो सके तो माशाल्लाह कह दियो। अल्लाह पाक गान वक्त लाए, अल्लाह पाक गान की जिंदगी करे ते लैने देने नसीब ने दोस्तों। माशाल्लाह दोस्तों गावां दोवां ने जेरां वगैरह सट दित्तियां ने ते मैनूं तां नहीं सी पता गावां सू पईआं ने। फिर मैं कॉल की, मैं कहा चलो चवाई करनी वीडियो बना छोड़ो, एक गां फिर उन्हें चोल ही सी। चलो मैं कहा एक जी है वो वीडियो जरूर बनाए गां की दोस्तों तुहाडे वास्ते कि चलो नैट ते लग जांदी। अल्लाह पाक इस गां नूं खैर फरीयत नाल रखे। माशाल्लाह ए पहली चवाई जे क्रास गां खरीदियां, जर्सी क्रास है, साहिवाल जर्सी क्रास जे तकरीब दूसरा सुवाई सूई जे बच्चा इन्हें दिता जे ए माशाल्लाह पहली चवाई का दुध जे ते बहुत माशाल्लाह बंदा सार नाल रहिंदा दुध इन्हें को आप जितना पाइए इतना लेइए माशाल्लाह खाण बड़ा सोहना है, चवाई बड़ी सोहनी है। अगले फिर भी नसीब ने अल्लाह पाक जेड़ा भी दोस्त पाए ले अल्लाह पाक वो नसीब अच्छे करे। बहुत शुक्रिया जी, अस्सलाम वालेकुम। दोस्तों एक है गाँ दोस्तों ऐसा बोला वो तो भी ज़्यादा सी माशाल्लाह माशाल्लाह। बस नहीं बंदे साढ़े नहीं सी पता कि वीडियो वगैरह बनानी ने उन्हें चोछड़ियाँ सन गाव तो बाकी अल्लाह पाक ख्याल करें इस गाँ को भी दुध चौखा सी। गाँ जरा वड्डी है, भारी है, मोटी गाँ है, तीजा सूए गाँ तो दूजा ने तो लेकिन सोहना लिबास है ऐदा उस गां नाल भी लिबास सोहना है। ये जरा सिंग वड्डे ने तो लेकिन माशाल्लाह सोहना एद माशाल्लाह लिबास मजा आ रहे माशाल्लाह। अल्लाह पाक दी जिंदगी करे दोस्तों। ये कीमत 1,65,000 फैनल है, किसी दोस्त नूं किसी भाई नूं चाहिए होवे राबता कर सकता है। बाकी अल्लाह पाक खैर करेगा इंशाल्लाह इंशाल्लाह दोस्तों। लैने देने नसीब ने दोस्तों इस गां दे मगर बच्छी है माशाल्लाह माशाल्लाह माशाल्लाह। दोस्तों यह भी गां उस बंदे मुकाई सी की कह सकते हैं ना नहीं लैना चाहिए। यह भी गां ने आखिर मैं दे फिर कहता नहीं सिंह ने यह गोलो चौखा दो दे इस बच्छी भी माशाल्लाह मगर बच्छी भी चंगी तो माशाल्लाह। दोस्तों ठीक है इंशाल्लाह अगली वीडियो फिर मिलान की कोई गलबात रह जे पूछण दसण वाली व्हाट्सएप नंबर ईमो नंबर दिते होंगे कॉल नंबर तुम रबता कर सकते हो। अगली वीडियो तो इजाजत चाहवा अल्लाह हाफिज़ फी मान अल्लाह जी। दुआवां याद रखियो जी, अपना ख्याल रखियो जी।